آقا کریم علیہ السلام دی تے پاک نے ارشاد فرمایا من یرید اللہ بہ خیر. سرکار دی تے پاک نے ارشاد فرمایا کہ اگر کوئی تساں اون بندے کو دیکھنا چاہندے وے نا کہ جیڑا بندہ اللہ دی نگاہ دے اندر رب دی نگاہ قدرت دے اندر چنگا ہے تو تواڈے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس نے ارشاد فرمایا کہ ول اون بندے کو دیکھو کہ جیڑا دین کو سمجھدا ہے اور جیڑا دین کو سمجھن دی کوشش کرے گا. آقا کریم علیہ السلام دی ذات پاک ارشاد فرمائیں جے اگر تساں دین دا ایک لفظ بھی سمجھ گدا نا اور او تواڈے عقل وچ آ گیا, تواڈے فہم وچ آ گیا, تواڈے ادراک وچ آ گیا, تواڈی سوچ وچ آ گیا اور او لفظ تواڈی دل دی تختی دے تے اگر لکھیج گیا نا ایویں سمجھو کہ تواکوں اللہ نے اپنی ذات واسطے چن گدے, اللہ نے تو کو اپنی ذات واسطے پسند کر گی دے. تواڈے میرے مصطفیٰ کریم دی پاک نے ارشاد فرمایا کہ دین کوئی مشکل دین کہہ نہیں بلکہ نبی سے دی پاک نبیہ فرمانے یسرو ولا تؤسرو. آقا دی پاک نے ارشاد فرمایا لوگو جڑن دین آقا دی امت تک پہنچایا کرو نا دین مشکل نہ پہنچائے, جڑنی دین پہنچائے نبی دا دین آسان کرتے پہنچائے. ارے یاد رکھو نبی سے دی پاک دا جڑا دین مبارک ہے نا یہ بالکل آسان ہے. اسا سرائکی جی کو آدھے ہیں سکھا دین ہے اور بالکل سلیس دین ہے. جتنے ادیان ہیں نا وہ سارے مشکل ہیں. میں ان دی ایک دلیل دے مڑا چاہنا اگر کوئی آقا دی پاک دا کلمہ نہیں پڑھ دا غیرہ دا کلمہ پڑھ دے یعنی حضرت عیسیٰ بنت مریم دا کلمہ پڑھ دے, حضرت نوح نبی دا کلمہ پڑھ دے, حضرت عیسیٰ نبی دا کلمہ پڑھ دے, حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ دے, حضرت ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ دے, اگر انہاں نبیان دا کلمہ پڑھ دے نا تے نماز دا ٹائم تھی ونجے, نماز دا وقت تھی ونجے. تا آقا کریم دی پاک نے ارشاد فرمایا ول او ایویں کریں کہ جڑی مقررہ جائے نا عبادت دی اتھائیں آتے نماز پڑھ سی, اگر ان دے اگو ہی پڑھ سی ان دی نماز قبول کہنے, ان دی عبادت قبول کہنے. تے جلے نبی سے اندیا تے پاک دا دین مبارک آئے نا تے وال تانے میرے مصطفیٰ کریم دیا تے پاک نے فرمایا وال تساں ایمیں کرو تساں وال بننے تے کھڑے ہوئے تے نماز دا ٹائم تھی گئے اتھائیں تساں نماز پڑھتے سجدہ کرو چا اللہ تانے ای سجدے کو اپنی جناب وچ قبول کر گئے. اور دیکھو نا باقی اگر ادیان دے اندر شامل تھی نہیں ہے نا اگر ان دائرے وچ آنے ہیں, ان حد وچ آنے ہیں, ان باؤنڈری وچ آنے ہیں, ان نشان وچ آنے ہیں تو ساڈا سجدہ اتھائیں قبول ہے. اگر ان دے بارو آنے تو بل سجدہ قبول کہے نہیں. تے جلے نبی دی امت تی واری آئیے اللہ دیا تے پاک نے فرمایا محبوب انہاں واسطے ہن مشرق خاص کہنی, مغرب خاص کہنی, شمال خاص کہنی, جنوب خاص کہنی. اے محبوب انہاں اپنے غلامہ کو آکھو چا جتھاں جا پاک چا دیکھن سجدہ چکرن میں خدا اتھائیں اپنی عبادت قبول کر گئے. تواڈے میرے مصطفیٰ کریم دی پاک نے فرمایا باقی ادیان اور انہاں ادیان دے اندر صرف ایو کچھ فرق ہے تے آقا دی پاک نے فرمایا یسرو کوشش کرو کہ تساں نبی دا دین مشکل پیش نہ کرو بلکہ نبی دا دین آسان کر کے پیش کرو. تواڈے میرے مصطفیٰ کریم دی پاک نے ارشاد فرمایا جڑن کوئی شخص دین مبارک واسطے آسانی دے معاملات آقا دی امت واسطے پیش کرے نا ایویں سمجھو کہ اللہ کریم دی پاک نے نا اون بندے کو اپنی ذات دی بھلائی واسطے چن گئے دے. سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی پاک دا پاک فرمانے اگو حسین جملہ ہے. آقا دی پاک نے ارشاد فرمایا کہ جس وقت کوئی شخص ایو جیا عمل کرن واسطے اپنے آپ دا کمر بستہ بد گندے تا آقا کریم علیہ السلام دی پاک دا پیارا فرمودات ہے. سرکار دی پاک نے فرمایا انما انا قاسم واللہ یعطی. آقا دی پاک نے فرمایا کہ ول ایویں سمجھو اللہ دے دے بیٹھن تے محمد ونڈے دے بیٹھن. اور اللہ سے اندیہ پاک عطا فرماون والے ہیں تے نبی سے تقسیم کرن والے ہیں. اور جڑا لفظ ہوندے نا کہ اگر کوئی شخص آ کے چانو میاں فلانی جادو تے ونجو بندہ لنگر ونڈیندا بیٹھے, فلانی جادو تے ونجو بندہ چیزاں تقسیم کریندا بیٹھے, فلانی جادو تے چلا ونجو او بندہ چیزاں کو تواڈے خدمت کے اندر تک پہنچیندا بیٹھے. تا اے جڑا پہنچاونا ہوندے ونڈاونا ہوندے اے کوئی مردہ بندہ نہیں وے ونڈا سکدا, اے جڈا نہیں ونڈیندے وے زندہ ونڈیندے. تے آقا دی پاک نے فرمایا واللہ معطی, اللہ بے کو دیندے بیٹن انما انا قاسم. نبی دی ذات پاک فرماندے میں محمد ہون ہی ونڈیندا بیٹھا. تے جڑا ونڈیندا بیٹھا ہوندے او مردہ نہیں ونڈا سکدا, ونڈیندا جڈا نہیں ہے زندہ ہے. جماعت اہل سنت عقیدہ ہے اساں جڑے نبی دا کلمہ بیٹے پڑھ دے ہیں ساڈے محمد ہون ہی زندہ ہے.
ساڈے مصطفیٰ کریم تے پاک ہون وی بنفس نفیس موجود ہیں. اگر کوئی شخص ان دی دلیل منگے چاہنا کہ اگر کوئی آکھے چاہ کہ اگر تساں آدھے وے تہاڈا نبی زندہ ہیں تو ول ان دی دلیل کیا ہے؟ اساں تا علمی لوگ ہیں، اساں کو علم نال دلیل دیو چاہ تو ول انہاں دے سامنے نا تساں بھئی کوئی گال نہیں کرنی، انہاں کو صرف ہکا بات پوچھنی ہے. انہاں کو آکھو اللہ دے ہیں 18,000 عالم، اور اللہ دے جڑے 18,000 عالم ہیں کوئی ایسی جہاں دسو، کوئی ایسی جگہ دسو، کوئی ایسا جہان دسو جتھاں موت نہ ہوئے. تو میرے خیال دے ہر بندہ آگے سے ہر جاتے موت ہے، مگر ایک جا ایسی ہے جتھاں موت کہنے. ایک دفعہ والا کا چاہے ایک جا ایسی ہے جتھاں موت کہنے. ایک دفعہ والا کا چاہے ایک جا ایسی ہے جتھاں موت کہنے. وہ بندہ تولے کول پوچھی بھئی کیڑی جا ایسی ہے جتھاں موت کہنے. وہ کو اکھی نوٹا آکھو چاہ جنت وچ موت کہنے. اللہ اکبر. بھائی طرح آکھو چاہ کہ جنت وچ موت کہنے. اگر کوئی شخص آکھے نا کہ اساں آکھو چاہ بھئی جنت وچ موت کہنے تو بل تساں تا اے معاملہ اساں کو سوال دا جواب دے بنائی بھئی نبی زندہ ہیں تے تساں دے پہ جنت وچ موت کہنے. اساں تو کو سوال بیا کیتے تساں جواب بیا دیتے. ہن انہوں کو ہولے ہولے لین تے لاؤ چا او کو آکھو چا بھئی جنت وچ موت کہنی نا او من ویسی بھئی جنت وچ موت کہنی. او کو آکھو چلو اے دساؤ جتھاں ساڈے نبی بیٹھے ہوں جادہ نہ کہ اللہ اکبر جتنا ساڑے نبی بیٹھے نو جادہ نہ کہے تو میرے خیال دے وہ بندہ اکھا نوٹا آکھ دے سی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. آقا کریم علیہ السلام دیات پاک نے فرمایا میں مصطفیٰ کریم دے گھر دی پرلی دیوار تو رکھ کے منبر تک، منبر تو گندے پرلی دیوار تک اے جتنا زمین دا ٹکڑا ہے جنت ہے. تے او کو آکھو چا جنت وچ موت کہیں نہیں. ساڈے نبی ہن وی جنت وچ ہیں. ایندا مطلب ہے جنت جو موت کہیں نہیں، نبی جو جنت وچ ہیں ساڈے نبی آج ہی زندہ ہیں. تا اللہ دیات پاک نے مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر بھی بڑیاں دلیلہ بیان فرمائی ہیں. فرمایا قرآن مجید اللہ دیات پاک نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا. اللہ کریم دیات پاک نے فرمایا حضرت آدم علیہ السلام تو گنتے آقا کریم دیات پاک تک جتنی انبیاء کرام تشریف گنتے ہیں اللہ دیات پاک نے فرمایا سب کو میں رب تعالی دی ذات پاک نے آپ بنائے اور سب دیاں ذکر میں خدا نے فی الکتاب اپنی قرآن کتاب بیان فرمائے. رب تعالی دیات پاک نے فرمایا جلے میں رب تعالی دیات پاک اپنی کتاب قرآن مجید کے اندر بیان فرمائے نا وذکر آؤ تو کو ذکر سناما فی الکتاب اون کتاب دے اندر جڑی کتاب سچی ہے. اللہ وال کیدا ذکر کرنا چاہندے وے فرمایا ادریس نبی دا ذکر کرنا چاہنا. اللہ سے کیوں جیا نبی ہے فرمایا صدیق النبیہ ایک تا او نبی ہے بیا سچا نبی ہے. جماعت آل سنت عقیدہ ہے اللہ دے جتنے نبی ہیں سب سچے ہیں. ہدایت والا کا جا جتنے نبی ہیں سب سچے ہیں. ہدایت والا کو جا جتنے نبی ہیں سب سچے ہیں. چلو میں تا نبیاں دا معاملہ بیٹا چھڑے نا جڑے نبیاں دے یار ہیں کوئی سچے ہیں. اللہ اکبر. تو اللہ دیات پاک نے مقدس کتاب دے اندر ارشاد فرمایا آؤ تو کو ایک نبی دا ذکر دساواں جڑا نبی حضرت ادریس علیہ السلام ہے. حضرت ادریس علیہ السلام آپ اللہ دے اتنے پیارے نبی ہیں کہ اللہ دی پاک بارگاہ وچ آپ نے ایک مرا عرض کیتا اللہ اے مریندا کون ہے، موت کون دے دے؟ اللہ سی موت دا ذائقہ کون چکھیندے؟ اللہ دیات پاک نے فرمایا موت میں دے نا تے روح قبض کرن واسطے کل یتوفاکم ملک الموت میرا ایک فرشتہ ہے جنہاں حضرت اسرائیل علیہ السلام ہے بل او بندے دی روح آتے قبض کریں دے. حضرت سیدنا ادریس علیہ السلام نے عرض کیتا اللہ اے ول ساریاں کو اسرائیل علیہ السلام مریں دے. آپ نے فرمایا ساریاں کو مریں دے. آپ فرمایا اسرائیل علیہ السلام ساریاں کو موت دے دے. آپ نے فرمایا اے ادریس نبی تو کیا کہنا چاہنے؟ آپ نے فرمایا میں تمہارے سامنے ایک عرض کرنا چاہنا میری عرض کو قبول کرو. اللہ فرمایا کیا؟ آپ نے فرمایا اے ساریاں کو اسرائیل مرے سی. اللہ دیات پاک نے فرمایا ڈیوٹی جو ہوندی لائیم ساریاں کو ول موت ہو چکے سی. آپ نے فرمایا اللہ سیاں ول میری روح کون قبض کرے سی؟ اللہ دیات پاک نے فرمایا اسرائیل علیہ السلام. آپ نے فرمایا اللہ سیاں بھاویں روح وہ کڈھے قبض کرے میرے کو موت دا ذائقہ ہی چکھاوے مگر میں تاری پاک بارگاہ چ عرض کرے نا کیا ایک کہیں نالی یاری لیندے؟ اللہ دیات پاک نے فرمایا آج تک یاری لائی تک ہے نہیں. آپ نے فرمایا ول میں تاری پاک بارگاہ چ عرض کرے نا میری ہی دے نالی یاری دا لوا چا. اللہ دیات پاک نے فرمایا اے ادریس نبی تو جیڑی گھاٹی یاری لا دا تے کو والی اوہ مرے سی. آپ نے فرمایا اللہ سیاں بھاویں اوہ مرے سی دا ارمان دا کہنا ہو سی یار دے ہتھ دا مرسن.
یار دے ہتھوں دا مرسا نا حضرت سیدنا ادریس علیہ السلام جلے اللہ دی پاک بارگاہ وچ ای عرض کیتا نا اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا ادریس نبی انہاں کہ جی آپ نے فرمایا ول تو ہند نال یاری لاونا چاہندے آپ نے فرمایا اللہ سی میں تہاڈی پاک بارگاہ چار کرنا بس میری ہند نال یاری لوا چا اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا ادریس نبی انہاں کہ جی آپ نے فرمایا میرا ایک پیارا جیا بندہ ہے نا اوندا ادریس ہے منصب او کو نبوت دیتم سچا تے پیارا تے سونا نبی ہے میں رب تعالی دی ذات پاک دا حکم ہے کہ او آدھے میرے نال یاری لا ایویں کر ہند نال یاری دا لا جا حضرت اسرائیل علیہ السلام نے عرض کیا اللہ سے میں ہند نال یاری لاواں اللہ دی ذات پاک نے فرمایا یاری لا آپ نے فرمایا اللہ سے میری ایک شرط ہے اللہ دی ذات پاک نے فرمایا کئی آپ نے فرمایا اللہ سے یاری میں لے ساں تے روح میں کڈے اللہ دی ذات پاک نے فرمایا اسرائیل نبی انہاں کے اسرائیل علیہ السلام انہاں کے جی آپ نے فرمایا تے کیوں کہ یاری میں لے ساں روح میں کڈے ساں آپ نے فرمایا اللہ سے میں ڈھیر ساری دفعہ ڈیٹھی بیٹھا جڈن تیرے اپنیاں دی واری آندی ہے نا ول تو اپنا نظام بدلا چھوڑے اللہ اکبر اللہ دی ذات پاک نے فرمایا اے سونا ادریس نبی انہاں کے جی آپ نے فرمایا میں اپنے سونے تے نظام کیویں بدلائے آپ نے فرمایا اللہ سے چھری کو بنائے تو سا کپن واسطے بھا کو بنائے تو سا ساڑن واسطے تے ڈھیڈ کو بنائے تو سا خوراک کو ہضم کرن واسطے جنن ابراہیم نبی دے ہاتھ چھری پکڑویں دے وے پتر اسماعیل کو لٹویں دے وے ول ہوندی گچی دے چھری رکھویں دے وے ول نبوت دی طاقت نال چھری چلویں دے وے ول چلن دا نیوے دے دے بچا تا گندے وے نظام تا بدلا دے دے اللہ دی ذات پاک نے فرمایا تیکو کہیں نہیں پتہ اوہی میرا نبی ہے تے اوہی میرا نبی ہے آپ نے فرمایا اللہ سے میں یہ کہتا آدھا بیٹا آج تواڈے نبی نال یاری لاواں میں مرن دا ٹائم تھی ونجے تو آکو ہٹ ایک پاسے یاری میں لاواں روح تساں کڈو میرے نال آج مکو چا یاری میں لے سان دے روحی میں کڈے سا اللہ رب العزت ذات پاک نے حضرت سیدنا ادریس علیہ السلام کو فرمایا آپ نے فرمایا ادریس نبی انہاں کے جی آپ نے فرمایا اسرائیل علیہ السلام تو نال یاری لاونا چاہندن پر او آدن یاری لیساں روح میں کڈھیساں آپ نے فرمایا اللہ سے یہاں تے ول میں تے ایو کچھ آکنا چاہنا کہ میں جو بھاویں تیرا نبی ہاں نا میری روح جیڑائی قبض کرے پر میرا تعلق تیرے نال نہ ٹوٹے اللہ رب العزت ذات پاک نے فرمایا یاری لا چا حضرت سیدنا اسرائیل علیہ السلام نے آپ نے یاری لائی ہن اسرائیل علیہ السلام آپ جیل وے لئی آمن یار کو مل کے ول ونجن یار کو مل کے ول ونجن یار کو مل کے ول ونجن ایک دی مرائی میں گھاٹی گپ شپ لگی پئی ہے اسرائیل علیہ السلام جلانی آندن یار کو گپ شپ لاتے ول چلے ویندن اسرائیل علیہ السلام ایک دی مرا گپ شپ لائی بیٹھن تے حضرت ادریس نبی پہنچ گیا آپ نے فرمایا ہے صحیح مرے سو کڈن وہاں کے وقت آیا جڈن وہاں کے ریت شیت وہاں کے ریت بالکل کیا نہ کرے سا وہاں کے کیوں آپ نے فرمایا جڈن مالک ریت نہیں کرے دا مائی کیا نہ کرے سا آپ نے فرمایا تو سہی کیا نہ کرے سو انہاں کہ کہنا آپ نے فرمایا ول تساں میری روح کڈن قبض کرے سو آپ نے فرمایا جڈن مرن دا ٹائم تھیا آپ نے فرمایا مرن دا جڈن ٹائم تھی سی تساں آسو میری روح قبض کر کے چلے وے سو انہاں کہ جی آپ نے فرمایا کوئی ریت شیت کہنی آپ فرمایا کہنے آپ نے فرمایا چلو اسرائیل انہاں کہ جی آپ نے فرمایا ایک طرح سے اچھا تو آندا کڈانے وہاں کے جلے بندے دا مرن دا ٹائم تھی وجے آپ فرمایا آج تک کہیں کو کنا پہلے ہی آئے وہاں کے ٹائم ہی کہیں نہیں ہوتا وقت مقرر تے آنا چپ کر دے بندی دی روح قبض کر دے چلا وینا آپ فرمایا وقت تے آنا انہاں کہ جی آپ فرمایا آج تک کہیں کو وقت کو پہلے کہنی ہے انہاں کہ کہنا آپ فرمایا میرے کول اٹھے ویلے آوے نے آپ فرمایا اگر تواڈے کول اٹھے ویلے آوے نا تواڈے نال یاری ہے آپ نے فرمایا یاری ہے انہاں کہ جی آپ فرمایا جلے یاری میرے نال ہے ول بھلا یار یاراں دا آکھا منے دے نہیں اللہ اکبر انہاں کے جی آپ نے فرمایا ول ایک آکھا منواواں میرا آکھا منے سو چا انہاں کے جی منے سو چا آپ نے فرمایا کیا آکھا مناونا چاہندے وے آپ نے فرمایا اوویں تا ول مرے سو آسو روح کڈے سو تے چلے وے سو میرا دل آ دے ایویں ذریعے کہ روح کڈھو چا دے ول میرے جسم وچ پاو جا حضرت اسرائیل علیہ السلام آپ نے اللہ دی پاک بارگاہ چار کی اللہ سے یہاں تیرا پیارا نبی حضرت ادریس علیہ السلام بیٹے آدھن میری روح کڈھو چا دے ول پاو چا اللہ اندے بھلا مرن دا ٹائم ٹھیک ہے اللہ دی پاک نے فرمایا اون تے کو آکھے مار اللہ اکبر آپ نے فرمایا اللہ سے آکھا نہیں سی فرمایا تے کو این کہنی آکھا میں کو مار بلکہ ہوں آکے صرف میں کو ذائقہ چکھا جا آپ نے فرمایا میں آکے سنا اپنا کہ جیا اللہ دیتے پاک نے فرمایا ول ایویں کرو صرف ذائقہ چکھا چا تے میرے بندے دی روح ایویں کڈھی چا ول واپس جسم وچ پائی جا حضرت سیدنا اسرائیل علیہ السلام آپ نے ایویں جسم وچ روح کڈھی چا آپ نے جسم وچ ول واپس لوٹا دیتی آپ نے اللہ دی پاک برگاہ چ عرض کیتا اللہ او تیرا بندہ ایویں آدھا بیٹے کہ جسم وچ روح کڈ چا تے ول پا چا
اللہ دی آیت پاک نے فرمایا یاری لئی تے نبھا جا. اللہ اکبر. سریکے چاہتے ہیں لاونی تا سوکھی ہوندی ہے تے نبھاونی ڈاڈھی اوکھی ہوندی ہے. حضرت اسرائیل علیہ السلام آپ بیٹے فرمیندے میں جسمی چ روح کڈ چا تے ول پا. آپ نے فرمایا ولی میں جسمی چ روح کڈاں چا تے ول پاواں چا. انہاں کہ جی حضرت اسرائیل علیہ السلام آپ دے حکم دا نال آپ نے میں جسمی چ روح کڈی چا تے ولی میں پائی چا. پا تے آپ نے فرمایا بس میں ونجاں. آپ نے فرمایا کوئی نہ ایک بئی گالے ہوئی من چا. انہاں کہ ول کہی. آپ نے فرمایا ایویں کرو ہن ذری دل کو خوف دیواون واسطے نا ایویں ذری جہنم دا چکر دا لواؤ چا, جہنم دا مشاہدہ دا کراؤ چا. دیکھاں تا صحیح اللہ دی جہنم کتنی سخت ہے. اسرائیل علیہ السلام نے عرض کیتا اللہ سی ہن تیرا بندہ بیٹھا دے میں کوئی جہنم دکھا چا. اللہ دی آیت پاک نے فرمایا چلو نبی آکھا من چا یاری لئی تے نبھا جا. اللہ اکبر. آپ نے اسرائیل علیہ السلام نے حضرت ادریس نبی کو جہنم دا مشاہدہ کرایا چا. آپ نے فرمایا بس میں ونجاں. آپ فرمایا کوئی نہ ایک بئی گالی وے. انہاں کہ ول کیا. آپ فرمایا ذری دل کو خوش کرن واسطے نا جنت دکھا چا. اللہ اکبر. ہن جنت دے بوہے تے کہ کھڑے. حضرت اسرائیل علیہ السلام نے فرمایا ادریس نبی. انہاں کہ جی. آپ فرمایا جنت دے میں دیکھو کھڑے. آپ نے فرمایا بوہا کھلواؤ چا. آپ نے فرمایا بوہا کھولن دا اختیار میں کو اللہ سائیں کہہ نہیں دیتا, میں بارو کر سا تو سائیں بارو کرو. آپ نے فرمایا ول تیرے نال یاری لاون دا فائدہ کیا ہے. انہاں کہ او کیویں. آپ نے فرمایا ایڈے وڈے فرشتے نال یاری لاواں والی جنت کو بارو کھڑو دیکھاں. ایویں کرو بوہا کھلواؤ تے جنت دی اندروں سیر کرواؤ. حضرت اسرائیل علیہ السلام آپ نے اللہ دی پاک بارگاہ چار کیتا اللہ تیرا بندہ ہی میں بٹھا دے. اللہ دی آیت پاک نے فرمایا چلو ایویں کرو میرے نبی واسطے بوہا کھلواؤ چا وعدہ دا نبھاؤ چا. حضرت اسرائیل علیہ السلام نے فرمایا اللہ سے تہاڈا حکم ہے جڑا ایک دفعہ جنت ونجے ول قیامت تک جنت چوں باہر دا کہہ نہیں آندا. اللہ دی آیت پاک نے فرمایا اپنے واسطے نظام بدلاونے پوندے بوہا کھلوا تو اندروں جنت دی سیر کروا. حضرت اسرائیل علیہ السلام آپ جنت دی اندروں سیر کروائی. آپ جلے جنت دی سیر کرائی. آپ نے فرمایا اللہ سے تیرے حکم ہے جڑا ایک دفعہ جنت ونجے ول قیامت تک جنت چوں باہر تا نہیں آندا. اللہ دی آیت پاک نے فرمایا تو میں کو اپنی ضمانت دے چا میرے نبی کو جنت بھیج. حضرت سیدنا اسرائیل علیہ السلام نے ضمانت دی تھی. آپ نے فرمایا جلے ٹائم تھی گیا نا ادریس نبی. انہاں کہ جی آپ فرمایا میں کنڈی کھڑکا دے سا. آپ فرمایا وال. آپ فرمایا وال جلے کنڈی کھڑکاواں باہر آ ونجا ٹائم مک ویسی. آپ فرمایا ٹھیک ہے. آپ جنت گئے. جنت ٹردے رہیے کھاندے رہیے پیندے رہیے چلدے رہیے پھردے رہیے الیندے رہیے سیر کریندے رہیے. اگیو جلے وقت جلے پورا تھیا اسرائیل علیہ السلام نے کنڈی کھڑکائی. آپ تک جلے آواز پہنچی. آپ نے فرمایا کون. فرمایا نبی. فرمایا سونا نبی. انہاں کہ کیڑے. آپ فرمایا ادریس نبی. آپ فرمایا تسا کون ہی وے کنڈیاں کھڑکاون والے. آپ فرمایا اسرائیل. فرمایا کیا دے. آپ فرمایا جتنا ٹائم دیتا ہم نا جنت ٹرن دا ٹائم پورا تھی کہ باہر آؤ میں اللہ سی کول تہاڈی ضمانت دیتی ہے میں سرخرو تھی منے. آپ نے فرمایا تائیں کیا آکھے. وہاں کے جنتی چو بہر آؤ. آپ فرمایا والدہ ساتھ تائیں کیا آکھے. وہاں کے جنتی چو بہر آؤ. آپ نے فرمایا تو جنتی چو باہر نکلن دے ثبوت چڑے میں تے کو جنت چ رہن دے ثبوت چڑے. حضرت اسرائیل علیہ السلام آپ جلے اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا نا اللہ سے میں جنت چ جو ودا ہوں میں کو اسرائیل نبی اسرائیل علیہ السلام بیٹے آدن جنتی چو باہر آ. اللہ دی آیت پاک نے فرمایا کیا بیٹے منگدے نے. فرمایا ثبوت. اللہ دی آیت پاک نے فرمایا تے او جنت چ باہر جو کڈھیندے پن اون دے کول تو ثبوت چ منگ. تساں جو جنت چ بیٹھے وے تساں جنت رہن دے ثبوت چلو. حضرت اسرائیل علیہ السلام آپ نے فرمایا سونا نبی جنت چ باہر نہیں آندے. آپ نے فرمایا میں کیویں آواں میں کوئی جنت چ آپ آیا میرے کو ثبوت ہیں. آپ نے فرمایا تیرے کول کیا ثبوت ہے. آپ نے فرمایا یہ دسو تواڈی نگاہ چوکھا کم کریندی ہے. آپ نے فرمایا لو محفوظ تے جیڑا کچھ لکھا کھڑے میں اپنی اکھ نال دیکھدا بیٹھا. آپ نے فرمایا جیڑا کچھ لکھا کھڑے اکھ نال دے بیٹھے ہوئے میں اگر آکھاں میں کو تحریر دکھا دے سو. آپ نے فرمایا جی آپ فرمایا کیا لکھا کھڑے. قرآن مجید دی آیت تے غور کرے. فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. پہلے تساں مردہ ہوے ول میں تکو زندہ کیتا ول میں تکو موت دے ساں ول یحییکم ول میں تکو جیوے ساں الیہ ترجعون ول اپنے کول سڑے ساں. اسرائیل ہن تساں دسو پہلے اساں کہنا سے اللہ زندہ کیتا. انہاں کہ جی فرمایا ول تائیں روح کڈھی. انہاں کہ جی آپ فرمایا ول جسم وچ اللہ سے پاتی. انہاں کہ جی فرمایا اللہ سے ذات پاک زندہ کیتا. انہاں کہ جی فرمایا ول اللہ سے اپنے کول سڈا. انہاں کہ جی آپ نے فرمایا اوڈو جی دلیل لو محفوظ تے لکھ کے کڑی آئی. فرمایا کیا. فرمایا اللہ دی ذات پاک نے فرمایا و ان منکم الا واردها کان علی ربک حتما مقضیا. ہر کہیں کو جہنم دا مشاہدہ کرے سا تائیں کو جہنم دا مشاہدہ کرایا. انہاں کہ جی آپ نے فرمایا ول او دلیل تری جی لکھی کڑی ہے. فرمایا کیا. فرمایا وما هم منها بمخرجین. اللہ سے
سائیں دا حکم ہے جڑا ایک دفعہ جنت ویسی قیامت تک جنتی چوں ہن باہر کہنا نکل سی ہن جب تک راسی جنت تے وچ راسی آپ نے فرمایا لوگو اگر ادریس نبی جنت وچ آج تک زندہ ہیں تو پتہ چل گیا جنت او جائے جتھا موت گئے نہیں سنیاں تک مبارک ہوئے جتھا سارے نبی بیٹھے ن اے بھی جنت ہے ہن جب تک زمین دے ٹکڑے چ جنت راسی قیامت تک سارے محمد ہی زندہ راسی ہن قرآن مجید اللہ دی ذات پاک نے واضح طور تے کلام مجید اندر ارشاد فرمایا انما انا قاسم لوگوں خیال کرا ہے جڈنی کوئی چیز تقسیم کریں دے مردہ تقسیم نہیں کریں دا جڈنی کوئی تقسیم کریں دے زندہ کریں دے سنیاں تہاڈا عقیدہ ہونا چاہیے ہے اساں جڑے نبی دا کلمہ بیٹے پڑھ دے ہیں سارے محمد اج بھی زندہ ہے اللہ اکبر چلو اگر کوئی شخص آ کے چاہ بھائی ان دی دلیل کیا ہے میں ان دی دلیل بھائی دیونا چاہنا جتنے تساں احباب تشریف فرما بیٹھے ہوئے تو کیا تساں احمد رضا دی گال سن دے بیٹھے ہوئے ماشاءاللہ ہن جڑے سر ہلائی بیٹھے ہوئے ہوٹ پھرکائی بیٹھے ہوئے ایندا مطلب ہے تساں سن دے بیٹھے ہوئے تے سننا مردے دی صفت نہیں سننا زندہ دی صفت ہے مردے نہیں سن دے جڈا نہیں سن دے زندہ سن دے جے اگر تساں 1400 سال بعد نبی دا کلمہ پڑھتے آج زندہ ہی وے تا اساں جڑے نبی دا کلمہ بیٹھے پڑھ دیں سارے محمدی بطریق اولا زندہ ہیں اللہ اکبر تا جماعت آل سنت عقیدہ ہے اگر کوئی شخص آکے جا زندہ ہیں تو ول سن دیں ہاں سن دیں آج آقا کریم علیہ السلام دیات پاک دا پاک فرمودات ہیں سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دیات پاک نے فرمایا انی ارا ما لا ترون و اسمع ما لا تسمعون سرکار دیات پاک نے فرمایا انی ارا ان تے بڑے پیارے بحثاں کیتیاں ویں سے دین ایک چیز ہوندی ہے نرا بھائی ہوندی ہے ارا جڑا ہوندی ہے نا نرا ان دا مطلب ہے اساں دے دے بیٹھے ہیں تے جڑا ہوندے نا ارا ان دا مطلب ہے میں دے دا بیٹھا اے جڑا ہوندے نا نرا ان دا مطلب ہے اساں ہم آپ کو دیکھ رہے ہیں سرے کے بھائی طرح سمجھاواں چاہ جلے بندہ باہروں گھر وچ آندے نا تے اما ابا ہوندے تے اما ابا ایک لفظ بال کو آدن جڑا کوئی تو کرے نہ ودے نا اساں تے کڈے دے ودے اساں تے کڈے دے ودے بال ڈر ویندے وہ دی وہ میں کریندا اے ملتان وچ اما لاتے ابے کو پتہ کیویں لگ ویندے میں کریندا اے کراچی اما لاتے ابے کو پتہ کیویں لگ ویندے تے ابا اللہ سائیں ہر کہیں کو بنے دے آئے ہائے ہائے ابا ہر کہیں کو بڑے دے جیندے ویچ او خاصیت ہوندی ہے جیندے چو صفتہ ہوندی ہے جیندے ویچ او انصر ہوندے جیندے ویچ او گیٹس ہوندے جیندے ویچ او صلاحیت ہوندی ہے اللہ دیتے پاک اے دولت ہنار کو عطا کریں دے اگر ابا آنکھیں چار اساں دے دے بیٹھے ہیں تول بندہ آدھے ہوئے بابا میں کو دے دا بیٹھے تے نبی صحیح فرمین دے نا ارا میرا امتی جت تھی ودے میں محمد ہونی اپنے غلام کو دے دا بیٹھے اللہ اکبر سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دیات پاک نبیہ فرمانے سرکار دیات پاک نے فرمایا وَأَسْمَعُ مَا لَا تَسْمَعُونَ سرکار دیات پاک نے فرمایا صرف دیکھا نہیں بیٹھا نبی صلی دیات پاک نے فرمایا میرا امتی کائنات تے جیڑے کونے دوتے بیٹھے اے اچھا درود پڑھے میں محمد والی سن دا اے جھکا پڑھے والی سن دا اے بابا سے بلند پڑھے وال بھی سن دا اگر اے بسترے چ پڑھے وال بھی سن دا اگر اے پہاڑ دی غار وچ پڑھے وال بھی سن دا اگر رات دے گھپ اندھیرے وچ پڑھے وال بھی سن دا اوے میں خوش نصیب امتی کو نہ آکھاں چاہ آقا دیات پاک نے فرمایا میرا امتی دل چی درود پڑھے میں محمد وال بھی سن دا سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دیات پاک دے پیارے غلام ہیں جنہ دا نا پیران پیر غوث اعظم شیخ سیدنا عبدالقادر جیلانی جنہ کو اساں شار جاری آلے پیر آدھے ہیں آپ دا جڑا علاقہ ہے نا وہ عراق ملک بغداد شریف آپ دا مزار مبارک ہے آپ دا یمن ایران چے تے آپ دا رہائش عراق چے اے قربان تھی ونیا اے اللہ کریم دیات پاک دی ونڈ ہے آپ جلے ای جگہ دوتے تشریف گئے تے بڑے بڑے لوگ آپ دی زیارتاں واسطے آندے ہیں تا آپ کو لو پہلے ایک بندہ آپ دی خدمت وچوں تھی تے مدینہ پاک ویندا پیا ہے اور جلے مدینہ پاک ویندا پیا تے لوگ آپ دی خدمت چار کیتا وہ کاکا کدے ویندا پے وہ کہ مدینہ ویندا پیا وہ کہ چلو اگر مدینے ویندا پے نا تے ول ایویں کریں ساڈے نبی کو ساڈا سلام درے میں جا اللہ اکبر اے شخص جلے آقا کریم علیہ السلام دی دربار گوربار دے اندر حاضر تھیا نا اور جلے نبی صحیح دے مواجہ شریف دے سامنے حاضر تھیا اے مواجہ شریف دے سامنے کھڑا آئی تے نبی صحیح دی پاک بارگاہ دے اندر سلام کی توس تے جائیں گھر بہتے نبی صحیح کو سلام بھیجا آئی
آقا دی تے پاک نے مدینے پاک وچ بہتے جواب دیتا ہی گھر بہتے نبی دا جواب سن گدا. اللہ اکبر. اے معاملہ کرن دا 555 ہجری دا 555 ہجری دے اندر بندے نے نبی سنگھ تے پاک کو سلام کیتا. آقا دی تے پاک نے اپنے روضہ اطہر اپنے غلام کو جواب دیتا اور جلے جواب دیتا غلام نے گھر بیٹھے جواب سنا. 556 ایک سال دے بعد کہ جلے بندہ ول مدینے پاک وچ پہنچا نا ہن اے بندہ خود بنفس نفیس مدینہ پاک وچ آیا کھڑائی سرکار دی مواجہ شریف دے سامنے آیا کھڑائی آقا دی دہلیز مبارک دے سامنے آیا کھڑائی. ہن سرکار دی جلے مواجہ شریف دے سامنے آیا نا تے ول نبی سی دی پاک بارگاہ وچ سلام کرن تو پہلے عرض کریں دے یا رسول اللہ اگر گھر بیٹھے سلام کرے نا ہم تے گھر بیٹھے جواب سندا ہم اج تواڈے بوہے تے آیا کھڑا اج تواڈی جالی تے آیا کھڑا اج تواڈی چوکھٹ تے آیا کھڑا اج تواڈی دہلیز تے آیا کھڑا اج این کہنا کرے ساں اج میں سلام کرے ساں تساں جواب دیواہے تے جواب ہی این طریقے نال دیواہے ہاتھ چا ہاتھ پیساں تواڈا ہاتھ چمساں تے ول تواڈے جواب کو قبول کرے ساں. اللہ اکبر. آپ 556 ہجری دے اندر جنن ای بندے نے ایک جواب دا دعویٰ کیتا مسجد نبی شریف دے اندر بندیاں نال مسجد بھری پئی آئی اور 90,000 مسلمان مسجد دے اندر موجود ہیں. سارے پریشان تھی گئے کیونکہ ایک بندے نے اتنا بڑا دعویٰ چکیتے میں نبی سیدیات پاک کو سلام کرنا چاہنا آقا دیات پاک میں کوئی جواب دے میں ہاتھ باہر کڈھن. اے آواز چلدی چلدی مدینہ پاک دے پرلے کونے تک پہنچی دے پرلے کونے دوتے حضور سیدی غوث اعظم تشریف فرماہن آپ نے فرمایا کہیں دعویٰ کیتے کہ وہ بندہ دے میں بغداد ہی چوائیا آپ فرمایا بندے کو ملواؤ. وہ بندے کو جلے ملوایا نے یار یالے پیر دے سامنے وہ بندے دا نا جلے آیا ہے وہ پیر دا نا سید احمد کبیر رفاعی ہے. سبحان اللہ. اے بھی وقت دے بہت وڈے مجدد اور وقت دے بہت وڈے مشائخ ہیں. آپ نے فرمایا اے احمد کبیر کیا کیتے آپ نے فرمایا زندہ نبی دا کلمہ پڑھ دیں تے زندہ نبی دا ہاتھ ملا تے دنیا کو ڈکھڑا چاہنے ہیں کہ سادہ نبی آج بھی اپنی مزار مبارک زندہ ہے. آپ نے فرمایا ول تساں نبی سیدیات پاک دی خدمت چار کیتے کہ تساں ہاتھ باہر کڈو انہاں کہ جی آپ نے فرمایا ول آپ نے فرمایا ساڈا دعویٰ ہے کہ اسا نبی دی پاک بارگاہ وچ عرض کیتے ساڈے نبی سیدیات پاک ہاتھ مبارک ظاہر کرے سن. آپ فرمایا تساں آکھا کیوں میں آپ فرمایا ایتھائیں کچھ بندے این وقت معاشرے وچ ہیں جڑے آدھے ودے نبی مر گئے میں انہاں کو دسنا چاہنا اسا نبی صحیح کو سلام پہ کرنے ہیں سادہ نبی صحیح ہاتھ باہر کرتے جواب دے سن. آپ نے فرمایا کیا نبی میں کرے سن آپ نے فرمایا ضرور کرے سن. شیخ سیدنا عبد القادر جیلانی علیہ الرحمہ آپ نے فرمایا ول اے معاملہ پتہ ایسا کڈن کرنے انہاں کہ کیا آپ نے فرمایا ہن تھی گئی ہے رات مسجد نبی شریف دے اندر جلے تہجد دے ٹائم دے بندے آسن اساں انہاں دی خدمت چار کرے سو اج ساڈے نبی کو سلام کرن والے لوگ آندے پن تے ساڈا نبی صحیح اپنے غلاماں کو ہاتھ باہر کرتے جواب دے سن. حتیٰ کہ احمد کبیر رفاعی سرکار نے آپ نے سلام کیتا میرے پاک نبی جواب ہاتھ باہر کرتے دیتا 90,000 مسلمانہ نے نبی دے ہاتھ دی زیارت بھی کیتی ہے محمد دا جواب ہی سنا ہے. چلو اے تا چلو میں 555 ہجری دا معاملہ پیش بیٹا کرے نا تے مدینے پاک دا عرض بیٹا کرے نا ایویں ذریعہ کو ملتان دا چکر لاؤں چاہ میں اپنے ملتان دے شہرے چی آؤں بے جرن ملتان دے اندر ایک جوان آیا ہے نا تے ان وقت جڑا فی زمانہ چلدا پیا ہے وہ حضرت قبلہ حافظ جمال اللہ ملتانی لجپال دا چلدا پیا ہے. آپ دی خدمت بندے بھجدے بھجدے آگے انہاں کے حضور ایک پیر آگے وہاں کے کیمیں آگے انہاں کے حضور شیرو تے چڑھا ودے تے ہاتھ جو کالے نام دی سوٹی چاہی ودے. آپ فرماؤں دا نام کیا ہے فرمایا وہ نا دے میرا نام محمد یوسف گردیز ہے. آپ فرماؤ گردیزی بابا ہے انہاں کہ جیا آپ فرماؤ ملتانے چاہے انہاں کہ جیا آپ فرماؤ چلو اگر ملتانے آگے نا چلو جڑا بندہ آندے والوں دی خدمت داری کریں دیئے مہمان نوازی کریں دیئے ضیافت کریں دیئے ان کو وال آتے عزت افضائی کریں دیئے تو سنی میں کرو اے پیالہ ہے کھیر دا بھر کے ہو کو وائن دو وہ جلے پیالہ کھیر دا بھر دے انہاں کو وائن دے تو نے نا آپ نے نہ پوچھا بھئی کینڈی تے کیوں چاہ دیا ہوئے کیندے واسطے چاہ دیا ہوئے آپ نے یہیں میں پیالہ ڈیٹا اپنی جیب وچ ہاتھ مروں نے ایک غلاب دا پھول آیا غلاب دا پھولوں پیالے ہوتے رکھ تیری تو نے آپ نے فرمایا جائیں پیالہ دیتے ہو کو واپس وائیں دا وہ جلے پیالہ واپس دودھ دا بھرا ہے آپ دی خدمت دیتوں نے آپ نے فرمایا حضور انہاں کے جی آپ فرمایا اساں تا سمجھائی بڑا کامل پیرے انہاں کے کیمیں آپ فرمایا جڑا شیر ہوتے چڑھا ودے کالے نام دی سوٹی ہاتھ بنا دے ملتان آ دے انٹری ماریے آخر ہے دا بڑا جوان ہے
او کو ای پتہ کہیں نہیں بھئی کھیر کو واپس نہیں بھیجیندا نور ورگی شے تے او کو واپس لوٹا دیتے آپ فرمایا میں او کو کھیر کوئی پیون واسطے دیتا ہے انہاں کہ کس واسطے دیتا ہے آپ فرمایا ایک گال پوچھن واسطے کھیر دیتا میں گال پوچھیے او میں کو جواب دیتے انہاں کہ حضور نج پالو جلے تساں کھیر دیتے اوے تساں دا کوئی گال دا کہیں نہیں آکھی بھیا اکھائے چا جڑن اون سا کو پیالہ واپس دیتے اون تا کہیں نہیں اکھا ایک گال او کو وانتے اکھائے چا اے تساں پیالہ چپ کر دے دیتے اون گلاب دا پھول رکھتے واپس پاری خدمت چریتے تساں سوال کیتا کیا ہے اون جواب دیتا کیا ہے آپ نے فرمایا میں او کو آکے ملتانی چو چلا مان میں آکھے ملتانی چو چلا من ملتان ولیاں نال ایمیں بھرا پے جی میں پیالہ کھیر نال بھرا پے اگوں اون پیالے دے وچ گلاب دا پھول رکھتے دیتے ہوں آکے پیر کو ونیا کھو میں ملتان چ ایمیں ودہ راسا جی میں کھیر دوتے گلاب دا پھول ودہ ایڈا وڈا کامل جوان آپ جرن آپ ملتان دے اندر تشریف فرمانا ایک بندہ آپ دی خدمت حاضر تھیا انہاں کہ حضور میں کو بیعت کرو چاہ آپ نے فرمایا ول تو کلا بیعت ہی سے انہاں کہ جیا آپ نے فرمایا میرا دل آدے تو کلا بیعت نہ تھی تو اپنے بالا بچے کو نال بیعت کرا چاہ انہاں کہ چلو مہربانی کرو میرے بالا بچے کو بیعت کرو چاہ مگر میرے بال بچے راندھے دلیے چاہے اللہ اکبر کتھا دلی ہے آپ نے فرمایا ہندوستان بھارت ہے ایک حصہ ہے علاقہ ہے ایک شہر ہے آپ نے فرمایا دلی ہے چرا دن چلو اڑائی من گھنا او گیا ترائے دی مارا ویندر لگی اس ترائے دی مارا آندر لگی وہ جلے 6 دی مارا بعد واپس پہنچا تا لوگیں کو پوچھتے پیر سے یوں رکھی ڈر وہاں کہ تک پتہ کہیں نہیں ہے 3 جی مارے پیر ہونا دا فوت تھی گئے وہاں کہ پیر شاہ محمد یوسف گردیز مر گئے انہاں کہ جیا مر گئے آپ فرمایا میں کو آکے نے بالا کو گھنا میں بیعت کرے نا میں کو آکے نے بالا کو گھنا میں بیعت کرے نا پیر کو جڑن اپنی موت دا پتہ کہنا ول میں کو دو کھدا نہ دے ویا ول میں کو سرے کے بئی طرح یاد ہیں اے جلے جٹ ول کاوڑے ودن ول پیر کو سیدھے تھی ویندن ول ادن وہ پیرا دو کھدا تو ول میں کو ٹھگی تے نہ مارے ہا جا تے کیا کیتا تے کو اپنی موت دا پتہ کہنا جڑا پیر کو اپنی موت دا پتہ کہنی قیامت علی میرا مرید دا پتہ کیا ہو سے اجا ایہا گال کریں دا بیٹا یہ دے اگوئی تا کامل پیر دے مرید بیٹا انہاں کے ساڑے سامنے کوئی گال نہیں تائی او پیر سیوران ستے پن مزار شریف وچ ون کے آپ چاہ پیر سیدی مزار شریف دے گیا ایک دفعہ عالم شریف طرح دفعہ کول شریف پڑھ دے فاتحہ خانی پہن دا کرے فاتحہ خانی پڑھتے پیر سیدی خدمت پیش کی تو پیش کرتے دے پیر سے چنگی نہیں بھی کی تھی میں کو تھوڑا چلی تائی بالاں دا کرایہ ہی بھروائی ایڈا سفری کروائی اگاں تے کو اپنی موت دا ہی پتہ کہنا ہی جے مرنا ہی حاوی دا تھوڑا دا نہ دیواں میں ہاں اجا اے مین ہاں دیندا کھڑا ہے شاہ محمد یوسف گردیز دا ہاتھ کبری جو باہر نکلا آپ میں تائیں کے سمجھے مر گئے ہیں مکان بدلا ایسے آئے ہائے ہائے مکان چا بدلا ایسے انہاں کہ کیا آپ نے فرمایا تے کیا سمجھے کہ اللہ والے مر ویندن اللہ والے مردے کہنی کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ تو اپنے گھر گئے آپ نے فرمایا اساں ایک مکان تو دوجے مکان اچ منتقل تھی نہیں آئے اساں مردے کہیں سے پتہ چل گیا اگر نبی دی امت دا ولی اپنی قبر اچ اپنے مریداں کو بیعت کر سکدن ہاتھ چ ہاتھ دے سکدن سنیاں تا کوئی مبارک ہوئے جڑے نبی دا اساں کلمہ بیٹھے پڑھ دے ہیں ساڈے نبی غلاماں دا درود سن بھی سکدن تے اپنے غلاماں دی سنیان کر بھی سکدن چلو اے معاملہ تا اوت رہ گیا ایک معاملہ آخری تے ول وقتی نزدیک تھی آیا آقا دی پاک ارشاد فرمائے دن کہ کعبہ پاک دے اندر 3 پتھر پین کتنے پتھر پین 3 ایک پتھر ہے جے کو چمنا پوندے ایک پتھر ہے جے دے اگوں جھکنا پوندے ایک پتھر پہ جے کو کٹنا پوندے اللہ اکبر اے سرکی دے لفظ ہے ایک سرکی دے لفظ بیا لوکائی بیٹھا اے تواڈے واسطے لوکائی بیٹھا تو کو دیساں جے تواڈی توجہ ہوئی دا ایک دا والا کجا ایک پتھر ہے جے کو چمنا پوندے ایک پتھر ہے جے کو جھکنا پوندے ایک پتھر ہے جے کو کٹنا پوندے ایک دا والا کجا اے ہن اگلی گال وچ اے گال جٹاں دی تواڈی کرے ساں ایک پتھر ہے جے کو چمنا پوندے ایک پتھر ہے جے کو جھکنا پوندے ایک پتھر ہے جے کو کٹنا پوندے ساڈے ہر مربے دی چونڈ تے 4 پتھر پن جے کو ہر چھماہی ٹورنا پوندے اللہ اکبر ماشاءاللہ سمجھ گئے بہت اچھے تو سائیدہ ایو کو جا دیا بے احمد رضا ذری اپنا آج رخ بدلا میرے خیال آدھے تو اپنا پرانا جٹالا ہتھیار نہیں پیا چیندہ چلو این گال دو تے اصل دے رمضان شریف ہے میں آدھا شیطان حالی بدھا پہ
ہیں تو تساں بالکل حالی ٹھیک ٹھاک بیٹھے وے ڈاڈ میں پانی دا لوڑ گھن دے وے او دا ساکو پتہ ہے پر اے پانی لڑیں دے ہوں لے وے جلے ترابیاں پڑ گھنو تے روزہ رکھن تو پہلے ہیں کاکا بھاویں روزہ رکھن تو پہلے لوڑو تے بھاویں ترابیاں تو پہلے لوڑو تے بھاویں روزے دے وچ لوڑو تے بھاویں رمضان شریف تو پہلے لوڑو حرام حرام ہی گناہ گناہ ہی بھاویں رمضان شریف وچ کرو تے بھاویں رمضان شریف تو پہلے کرو مگر مسلمان کو زیب نہیں دیندا ہن جڑا حجر اسود ہے نا ایکو چومنا پوندے ہن جتنے پاکستان دے بندے نے سارے کو چومن واسطے پہنچ ویندے نے سارے ایندے دیدار کرن واسطے پہنچ ویندے کوئی ہاتھ لائی کھڑے کوئی ہاتھ نہیں لا سکدا ایدے تشریف گنا اوتے تشریف گنا وا چلو کرسی دیتے علماء تشریف فرما بیٹھے آؤ ایدے تشریف گنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سادات بھی تشریف گنا میں ہوں لے کچھ اپنی رما کے بس وال مولوی جو تھی اسے ہیں دا لالچی قسم دے ایسا ہی مولوی لوگ بس وال کوشش کریں ہیں سادات تا ادب علماء دا ادب علماء دا ادب سر دا تے تاجن ساڑے اچھا ہون اجڑا حجر اسود ہے نا حجر اسود ہون جتنے بندے ہیں میں تورے کو لے گال پوچھنا چاہنا حجر اسود کو بھاویں نہ چوم سکسن پر جیتا ساوی ساوی بتی لگی کھڑی ہے نا انہیں ہاتھ کرے سن ہاتھ کر دے ہاتھ کو چوم سن یہ جلے ہاتھ کرے سن نا عمر علی آدھے بیٹے ہو سن دے حج پڑھنا لے آدھے بیٹے ہو سن ہاتھ کرے سن ایک آدھن استعلام یہ جلے استعلام کریں دن ہاتھ کر دے آدھن اللہ اکبر والا ہاتھ چوم دن نبی سے فرمینے جڑا ہاتھ لا سکدے وہ حجر اسود کو چومے جڑا ہاتھ نہیں لا سکدا وہ ہاتھ ہوں دی طرف کر دے ہاتھ کو چومے ایویں سمجھے ہوں کو چومے آج تا سائنس وڈی ترقی کر گئی ہے ہن میں تواڈے سامنے سائنس دا حوالہ کیا دے میں گھٹ پڑھا لکھا تو زیادہ پڑھے لکھے حضرات ہی وے ہن اگے ٹی وی ہوندی آئی او ٹی وی دے وچ بٹن ہوندے ہن اوندا ٹیشن اتھائی بدلاونا پوندا آئی آواز گھٹ ود اتھائی کرنی پوندی آئی تے اوندی سکرین دی مرچھر شچھر ختم اتھائی کرنے پوندے ہن اج کل ایک ایہو جی بلا آ گئی ہے او شودی میں دیوار تے ٹنگی ہوئی کھڑی ہے اے کاکا جے تو ستا پہ اتھاؤں بہ دے کو سیدھا ہی کریندا بیٹے آواز اونچی جھکی کریندا بیٹے ٹیشن میں شونی بدلیندا بیٹے میں ایک کاکے کول پوچھا میں کہ وہ ریموٹ کنٹرول نال تو کی میں ای کو سیدھا کر گئے وہ کہ مولوی جو تھی ہے تاری دوڑ دا تائی مسیح تک تھی ہوئے دا ملہ تو سا باہر نکلو تو کو پتہ لگے سائنس آسمانہ دے پار پہنچ گئی ہے تو سا مولوی جا مسیح تے بیٹھ رہا میں کیا سا مسیح تے کہہ نہیں تے بیٹھے اسائیں تو دے اگو اگو ودے آدھے او کی میں کہ اساں حجر اسود دیر ہاتھ کر دے چمو تو سا دے کی میں چوم گی دے تے تو سا ریموٹ ٹی وی دیر کر دے ان دی آواز جھکی کرو اسائیں دا پوچھ سکتے کی میں اونچی جھکی کی تھی ہے وہ جڑے این دے وچ سینسر لگے ہوئے ہوندن اے اون دے نال میچ کریندن ول این دے نال برقی لہراں اڑائیں ٹچ تھیندین ول ریفلیکٹ تھی تے واپس آندین ول اے جی میں پیغام دیونا چاہوے وہ وصول کریندن میں کہ اسائیں دا ایو کو جاکنا چاہنے اے بندے دا جڑا ہاتھ تے اللہ سے این دے چی سینسر رکھن اللہ فرمیندے نے ایک دفعہ تو ہاتھ میرے حجر اسود در جا کر جے چمن دا میں خدا تے کو ثواب نہ دے ماں میں کوئی محمد رب نہ ہے تو پتہ چل گیا اے حجر اسود پتھر ہے پر اللہ دی قسم قیامت علی میرا ایو حجر اسودی سنیان گنسی ایو ہی بندے کو پہچان گنسی اور قیامت علی میرا ہاتھ پکڑی کھڑا سی آکسی حجر اسود بندے کو آکسی تمہیں کو کہیں نہیں سنیانا حجر اسود کو بندہ آکسی تو کون ہے وہ آکسی میں او ہاں جائیں کعبے دے نال کھڑا ہم دے تائیں میں کو پیسے بھر دے چمہ ہائی حجر اسود جلے ایو کچھ آکسی دا اللہ دی پاک بارگاہ حجر اسود عرض کرے سی اللہ سی آئی میں کو چمہ میں کو جہنم نہیں منجانے دا حجر اسود کو جیڑا چمے حجر اسود کو جہنم نہیں منجانے دا سنیاں تک مبارک ہوئے جڑا محمد دا ناچا چمے میرا محمدی غلامہ کو جہنم نہیں منجانے دا جتنا وقت دیتا ہے سے وہ وقت پورا تھی گیا